کیونکہ عید دا حوالہ ہے جناب، اس حوالے نال جناب ساول صاحب، اک بندہ پردیس دے وچ ہوندا ہے، دیس والا جیہڑا نا جی، اوہنوں مومن ہاشمی صاحب ہاڑا کردا، ترلا کردا۔ وعلیکم السلام۔ تے عید دا حوالہ ہے تے عید وی مٹھی عید ہے جی۔ واہ جی واہ۔ تے اوہنوں بلیندا، کیویں بلیندا ہے؟ زوردار تاڑی مارو میرے نال۔ اوہ اپنے بندے نوں آہندا کہ ہیا وڈا دیہہ آیا، خوشیاں آلا، من ہاڑا وطن تے آ ونج، عید کرا ونج۔ ہیا وڈا دیہہ آیا، خوشیاں آلا، من ہاڑا وطن تے آ ونج، عید کرا ونج۔ میرا چن ادرانیاں اکھیاں دا، ہک واری سوگ مکا ونج، عید کرا ونج۔ تے بہوں عرصہ ہوئے وچھڑ گیاں، من موہنی شکل تکا ونج، عید کرا ونج۔ ایہو عرضی من لے میثم دیا، مٹھیاں سیویاں کھا ونج، عید کرا ونج۔ عید دا دن آ ویندا جناب، اوہ لگدا نہیں آؤندا۔ اوہدے کولوں کوئی بندہ پچھدا بھئی سنا، تیرا بیلی نہیں آیا، کے پوزیشن ہے؟ اوہ مایوس ہو کے اللہ پاک دے نال شکوہ کردا، آہندا کہ آ جاؤ بھائی جان، بہہ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ اوہ چلو، مہربانی جناب۔ کسے پولیس دا۔ اچھا، اوہ جناب جدوں مایوس ہوندا، مایوس ہو کے اوہ اللہ پاک دے نال گل کردا، شکوہ کردا، تے اوہ آہندا بھئی وڈے دیہوں وی ساڈیاں لیکھاں نوں لمی تان کے سوہنا لکھیا ای۔ وڈے دیہوں وی، عید نوں وڈا دیہہ آکھیا گیا نا جی، وڈا دیہوں وی ساڈیاں لیکھاں نوں لمی تان کے سوہنا لکھیا ای۔ وچ رہ کے میثم خوشیاں دے، خوشیاں کن لوہنا لکھیا ای۔ تے تیری مرضی ہے بھائی یاسر، تیری مرضی ہے، کاتب قسمت دا جو لکھیا ای سوہنا